جانتی ہے تو جانتی ہے پھر تمہیں بھی نال ڈسٹرب کرے بلکہ تسی چھوڑے ہو ہاں بچے نے نا جی ہاں محبت نہ چھوڑے میری بیٹی ہے پتر ہے یہ نہ جانا ہی بنتا ہے یہ نے پتر بہن دے دے اللہ نے حفاظت کرے نام میرا پتر ہے تین مدرسے سے لے جانا تو ہوتی توجہ انشاءاللہ اختتام تے دعا ہوئے گی ساریاں واسطے جتنے بھی اور میرا اللہ انشاءاللہ قبول فرمائے آمین توجہ رکھنی ہے میرے دو چار باتاں میں انشاءاللہ مختصر وقت اندر کر کے گل چاہنا زندگی اندر بڑے بڑے دکھ انسان دیکھتا ہے زندگی اندر بڑے بڑے انسان صدمے دیکھتا ہے اس صدمے بندہ بھول بھی جاتا ہے تھوڑی توجہ نہیں میں بالکل نہیں تھوڑی توجہ ابھی نا کی بڑھن دیا ہے بچہ جڑا اٹھتا ہے پڑھ کے اٹھے بٹھا نہ اٹھے نہ شور انسان زندگی اندر بڑے بڑے صدمے دیکھتا ہے بڑے بڑے دکھ دیکھتا ہے اور کچھ وقت تو بعد دکھ بندے نو بھول جاتے ہیں کچھ وقت تو بعد اس صدمے بندے ایٹومیٹک ہی بھول جاتے ہیں زندگی اندر بڑے بڑے بندے نو گھاٹے آندے نے کچھ وقت تو بعد وہ گھاٹے بندے دے پورے ہو جاندے نے وہ بندے نو دکھ بھول جاتے ہیں زد میرے بزرگوں نوجوان بھائیوں اللہ کا واسطہ جے توجہ کیجیے زندگی اندر بندے نو بڑے بڑے زخم لگتے ہیں کوئی اپنا لاندا ہے کوئی بیگانہ لاندا ہے کو برادری زخم لاندی ہے کوئی سجن ویلی دکھ دے کے زخم بڑے بڑے زخم لگتے ہیں ایک وقت آتا ہے وہ زخم مک جاتے ہیں وہ پھٹ مل جاتے ہیں لیکن ایک ایسا زخم ہے جڑا ساری زندگی تازہ رہندا ہے اور بندے نو آخری دم تک یاد رہندا ہے اس زخم دا نام ماں باپ دی جدائی ہے ایک ایسا دکھ ہے جڑا بندے نو ساری زندگی ستاندا ہے اس دکھ دا نام ماں باپ دی جدائی ہے ایک ایسا گھاٹا ہے مسجد مدینہ دے نمازیوں اردا گرد تو آنے والوں مہمانوں ایک ایسا گھاٹا ہے جڑا زندگی اندر کدے پورا نہیں ہو سکتا ایک ایسی نعمت ہے جڑی ایک باری ہتھوں نکل جائے نا دوبارہ نہیں ملتی وہ دوبارہ نہیں آتی ایک ایسا گھاٹا ہے جڑا ایک باری پہ جائے کہ وہ مڑ کے پورا نہیں ہوتا ایک ایسا صدمہ ہے جڑا بندے نو زندگی دے ہر موڑ تے ستاتا ہے زندگی دے ہر موڑ تے یاد رہندا ہے اس صدمے دا نام ماں باپ دی جدائی میری ایک بات یاد رکھو موبائل کا استعمال غلط نہیں ہے کسی حد تک جائز ہے میں کئی ایک مثالہ دے سکنا جنہاں نے میرے نوجوان کئی ایسے ویر بھائی جنہاں موبائل دیاں گیماں کھیڑا چینے مصروف ہوئے نے انہاں ماپیاں دیاں گلاں مسلمیں ادھروں سنے ہیں تو ادھروں کٹ دیتا ہے کئی بندے یارہ میلیاں دیاں محفلاں اندر عید کھٹے نے انہاں ماپیاں کو سمجھے گجری کملے ہو تو انہوں نہیں پتا یہ ایسا میٹھا میرا ہے جڑا ایک باری ٹر جائے تسی دنیا دیاں دولتاں بھی خرچ کر لو پھر دوبارہ نہیں لگا یہ قدر انہوں نے ہے جنہ کوئی نہیں کئی بندے آدھے نے والی صاحب میرا ابا ہے گاڑا کھڑ ہے میرا ابا ہے لڑتا ہے ہمڑے ہو شکر کریا کرو کہ محبت نہ تو انہوں لڑن والا ہے کو بے تکلفی نال تو انہوں گاڑیاں کٹن والا ہے اللہ کا شکریہ ادا کریا کرو کہ تو انہوں کو ڈکن والا ہے اگر آج بزرگ کھاں بھی لیا کل تو انہوں کسی بھی برائی تو نہیں لگنا لوگاں اکڑا جو مرضی کرتا پھر کون ڈکتا ہی آج کل دنیا برائی سے لاندی ہے برائی تو ڈکتی نہیں حالات جڑے بن گئے نے آج دے اس مختصر جے عظیم پروگرام اندر میں بڑی محبت نال مسجد البدر دے ممبر کا پیغام تھوڑے سامنے رکھنا چاہنا اہل حدیث یوسف اور سیدھی اکھاڑا دی دعوت تیرے دل و دماغ میں تختیاں تے لکھنا چاہنا میاں اگر زندہ نے تو قدر کرو اگر ٹر گئے نے تو دعاواں کرو ایک باری ٹر گئے اسیوں نہ کھڑ جانا ہے
انہاں ساڈے کول نہیں آنا. بندے آندے نے نا ایتھے دو چار بیلی بیٹھے ہون ایک گل سنو پھر گل اگے چلانے آ تانوں ہنے ہی احساس ہو جائے گا. دو چار دوست بیٹھے نے تے ایک بندہ پچھوں اٹھ کے ٹر پیا تو نے آکھیا بہ جا کدھر چلے ہیں. یہ کوئی جان لگا بلا کی آتا نہیں یار گھر بچے کھڑے نے اگے امی آیا سی فکر کوئی گھر تسی گل میری سمجھ رہے ہو. توجہ میرے وال یہ جو میرے وال دیکھو ایمانداری میں انہیں کیا بہ جا انہیں کیا نہیں یار گھر بچے کلے نے اگے ماں ہے اسی فکر نہیں سی اگے گھر اپنے دس تے پہلے شاید کوئی نہیں سی یار ٹائم نال گھر جانا پیا. اتوں تسی اندازہ لگاؤ یہ نعمت کتنی عظیم ہے. جب ہوتے کمڑے نے وہ تے لوگ کمڑے نے جڑے نہ پیچھے لگ کے لوکاں پیچھے لگ کے کیڑا پیچھے لگ کے ماپیاں نوں ستاندے ہوتے کمڑے. آئیے میں آج دی مختصر ملاقات اندر تین گلاں نہیں دو گلاں ذکر کراں گا تیسری پھر کدی ہوئے گی. پہلے اس ہستی دی اس جوڑے دی عظمت سمجھو ایدی شان سمجھو نال ہی اس جوڑے دی خدمت دا صلہ سمجھو اس جوڑے دی خدمت دا فائدہ سمجھو. دونوں گلاں ذہن اندر لا کے پھر ماں باپ کی خدمت کرو ماں باپ دی عزت کرو. دنیا اندر واحد ہستی ہے جڑی بغیر لالچ دے تیرے نال محبت کر دی ہے. ہر کسی نال لالچ ہے انہاں نوں تیرے نال کوئی لالچ نہیں. ہر بندہ کائنات دا تیری ترقی تو سڑ سکدا ہے. دنیا دا ہر بندہ تیرے نال حسد کر سکدا ہے. اگر نہیں حسد کر سکدے تیرے ماپے تیرے نال حسد نہیں کر سکدے. اگر تیری ترقی تو کوئی نہیں سڑدا تے تیرے ماپے نہیں سڑ سکدے. باقی ساری دنیا ہجے بھی سمجھدے نہیں ہجے بھی غور نہیں جے کردے کتنیاں عظیم ہستیاں نے. سنیے انہاں دی عظمت اور نال خدمت دا فائدہ. پھر ایک گل کراں گے کہ جڑے بندیاں نے یہ دو گلاں سنن تو بعد بھی جنہاں ماپیاں نوں ستایا ہے پھر چشم فلک نے انہاں دا انجام ویکھیا بھی ہے تے بیان بھی کیتا ہے. وہ گل انشاءاللہ ادھار ہوئے گی پھر اگلی ملاقات دے. قرآن پاک پڑھیے نا مالک نے کی فرمایا ہے. اللہ فرماتے ہیں یسالونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر. آواز بری کر کے کھول دیو جزاکم اللہ. قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین والیتامى والمساکین. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین آئے آمینہ دلال دی عدالت اندر آن کے عرض کر دن سونیاں رب نے مال دیاں فراوانیاں کر دیتیاں نے. رب نے مال عطا کیتا ہے محبوب سونیاں اسی سوال کرنا چاہنے یسالونک ماذا ينفقون. دسو اسی مال کتے کتے خرچ کریے اسی مال خرچ کرنے کنہ لوگاں دے خرچ کریے. میاں گل میری نہیں گل قرآن دی کر رہا جے. اللہ فرماندے نے وَلِلْوَالِدَيْنِ وَالْأَقْرَبِينَ. سب تو پہلے اگر خدمتاں کرنیاں نے سب تو پہلے اگر سیوا کرنی ہے اگر مال خرچ کرنا تے اپنے ماپیاں دے خرچ کرنا ہے. اے میاں انہاں بھی تیری خاطر بڑے بڑے پاپڑ ویلے نہیں انہاں بھی تیری خاطر بڑیاں بڑیاں قربانیاں دیتیاں نہیں. میری مجلس اندر کئی جوان ایسے بھی ہونگے جڑے شادی شدہ نے جنہاں دیاں اولاداں نے ایک ایک دو دو بچیاں دے باپ نے. پھر انہاں جواناں نو محبت کریا سوالے میاں اپنی اولاد تو صدقے جاندے ہو اپنی اولاد تو واری جاندے ہو اپنی اولاد تو تن من دن قربان کر دے ہو. کدی سوچے کر
ایک وقت ایسا بھی ہے سی جدو تیرے تے بھی کوئی اپنی جان قربان کرنے والا ہے سی جدو تیرے ہون تے وقت ہی بدل گیا ماما بچیاں نو پیمپر لاندیاں نے انج کشوانا بچیاں دیاں جناب گندگیاں صاف کر دیاں نے کدے پیچھے نظر مارے نا تے ساڈیاں ماما نے لگوٹے بننے نے ٹھنڈیاں پانیاں نال انہاں نو دھو کے دھوپے سکایا ہے تے ساڈا اپنے ہتھاں دے نال ساڑھیاں گندگیاں نو صاف کیتا ہے تے ساڑھی بہانے کیتا ہے یہ دن رات ساڑھے واسطے محنتاں کیتیاں نے تے ساڑھے باپ نے کیتیاں نے اپنی اولاد واسطے اج سب کچھ کرنے والے ہو کدی سوچے آجے تیری و تیرے واسطے بھی کو دن رات قربانیاں دینے والا ہے سی اس واسطے اللہ فرماندے نہیں اسالونک ماذا ينفقون اگر سب تو پہلے خرچ کرنا ہے تے اپنے ماپیاں تے خرچ کرنا ہے یارا میلیاں نو کھلانا ہے تے بعد اندر سجنا میلیاں تے خرچ کرنا ہے تے بعد اندر رشتہ داراں نو دینا ہے تے بعد اندر سب تو پہلے اگر خرچ کرنا ہے تے اپنے ماپیاں تے خرچ کرنا ہے قرآن پاک دا دوسرا مقام ہے تے گل عظمت والدین اللہ فرماندے نے وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا میاں گل آج دی نہیں گل کل پرسوں دی نہیں آج تو ہزاراں سال پہلے ایک قوم گزری ہے جس قوم نو قرآن نے بنی اسرائیل آکھے آئے اس قوم دا تذکرہ رب فرمایا اللہ فرماتے نے اسرائیلیوں آج اللہ جی کیا ڈرے فرمایا میرے نال ایک وعدہ کرو اللہ جی کیڑا وعدہ ہے فرمایا اللہ تعبدون الا اللہ میں رب تو علاوہ کسے لیے عبادت نہ کرے آجے اللہ جی گل مک گئی توڑے تو علاوہ کسے لیے عبادت نہیں اگلی گل فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا ماپیاں نال پیار کرے آجے حسن سلوک کرے آجے نہیں سمجھے میں قرآن رج کے بڑھان تیسرا مقام اللہ دے قرآن دا مجمع سے بارا اللہ فرماندے نے وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ احسانا میاں جوڑے دی گل جے کلی ماں دا ذکر نہیں کلے باپ دا ذکر نہیں جوڑا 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 رب جوڑا لے کے آ رہے آجے فرمایا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ احسانا کل سنو کائنات والے ہو اللہ فرماتے میں نے تھوڑا جا سیٹ کر ڈبلی ختم ہو جائے آواز گونجنی چاہیے دی اللہ فرماتے نے ایک دے عبادت میری کرے آجے ٹھیک ہو گیا نال فرمایا وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا تیرے نال کسے نو شریک نہ بنایا جے تے اللہ اگلا حکم فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے ماپیاں نال پیار کرے آجے ماپیاں دی خدمت کرے آجے ماپیاں نال حسن سلوک کرے آجے آؤ قرآن پاک دا چوتھا مقام رب فرما رہے نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا میاں گل لڑائیاں دی نہیں گل جھگڑیاں دی نہیں رب جتھے بھی گل کر رہے ہیں رب نیکی دی گل کر رہے ہیں باپیاں نہ نیکیاں کرے آجے باپیاں نہ حسن سلوک کرے آجے میں پنجابی اندر ترجمہ انج کراں اے میاں تیرے ماپیاں نے تیرے تے جانا دیتیاں نے تسی بھی اپنے
ماپیاں تے جانا قربان کرے آجے آؤ میں قرآن پاک دا پنجواں مقام پڑھا میاں ماں باپ دی عظمت دا ایتو ہی اندازہ لگا لو ایکو آیت ہی کافی ہے ایک نکاح جیا بچہ تے ماں نے اپنی گود اندر اٹھایا بچہ ہجے چند دنوں دا بچہ چند ہفتیاں یا مہینیاں دا نہیں چند دنوں دا بچہ ہے تے ماں انج کر کے بچہ لے کے برادری قبیلے والے آئیے تے برادری والے آنے بیکھے ہیں قبیلے والے آنے بیکھے ہیں تے بیدیاں نالاں دے نہیں یا اختہار کل قرآن نے سنو یار یا اختہارون ما کان ابو کے مرا سوئن وما کانت امو کے بغیہ یہ ہرون دیئے پہنے نی مریم صدیقہ اسیدے تینوں بڑا نیک سمجھتے سا بڑا چنگا سمجھتے سا اور آگی ہنیر مار کے آئیے بچہ کتوں لے کے آئیے اجے تیرا نکاح نہیں ہویا اجے تک تیریاں شادیاں نہیں ہوئی بچہ کتوں آیا ہماری مریم صدیقہ خاموش نے تے بڑی محبت نال کر دیا نے اشارہ فرمانیاں نے فاشارت الیہ اج پتر والے اشارہ کر دیا نے تے قوم بول کے آندی ہے فلن اکلم اج پتر والے اشارہ کر کے بولیاں اج اشارہ کیتا ہے نبی اسماعیل نبی عیسیٰ اپنی ماں دی گود اندر نے برادری قبیلے والے آندے نے مریم ایک اللہ جانے پتر کتھوں لے کے آئیے تو جا سانے نال مذاق کر رہی ہے کدے دودھ پیندے بچیاں نے بھی گلاں کیتیاں نے کدے دودھ پیندے بچے بھی بولے نے تے ماں دی صفائی اندر بچپن اندر نبی عیسیٰ بولے نے تے کمالاں کیتیاں نے فرماندے نے کالا انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیّا وجعلنی مبارکن اینما کنت وأوصانی بالصلاة والزکاة ما دمت حیا اگلی گل فرماتے نے وبرم بوالدتی وبرم بوالدتی وبرم بوالدتی کیونکہ نبی عیسیٰ کا باپ تے ہے ہی کوئی نہیں اس واسطے نبی عیسیٰ فرماتے نے میں اللہ کا بندہ بن کے آیا میں اللہ کا بندہ ہاں تے اللہ کا رسول تے میرا نے مینوں اپنا رسول تے اپنا بندہ بنایا تے مینوں نماز دا حکم فرمایا تے نال فرمایا وبرم بوالدتی اپنی ماں نال نیکی کرے جے اپنی ماں دیاں عیسیٰ خدمت بچپن اندر بولے جے عیسیٰ ماں دی خدمت اندر اینو عظمت والدین کیا اور کتھوں دلیلاں کڈ کے لے آئیے 10 قرآن نالوں وڈی کیڑی دلیل ہے جینوں سنائیے حدیث پاک نالوں وڈا کیڑا حوالہ ہے میاں جڑا تینوں سنا کے گل سمجھاواں آئیے گل قرآن دی سمجھے آجے ہن گل حدیث پاک دی سنائیے میرے تواڈے محبوب پیغمبر نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا آقا فرماندے نے جس بندے تے ماں باپ راضی نے سنو عظمت اس جوڑے دی آمینہ دے لال نے مقام بیان فرمایا آقا فرماندے نے جس بندے تے باپ راضی نے اس بندے تے عرش والا رب رحمان بھی راضی ہے تے جس بندے تے باپ ناراض نے کسے غلط فہمی اندر نہ رہا جے میاں گل میری نہیں گل آمینہ دے نال دیجے تو باپ دیاں گساخیاں معمولی گل سمجھنا ہے تو ماں دیاں بے ادبیاں معمولی گل سمجھنا معمولی نہیں جے انہاں دیاں ناراضگیاں عرش والے رب دیاں ناراضگیاں نہیں جدے تے باپ راضی نے مینوں پیدا کرنے والے رب ذوالجلال دی عزت دی قسم ہے اس بندے تے عرش والا رب بھی راضی ہے تے جدے تے باپ ناراض نے اس بندے تے عرش والا رب رحمان بھی ناراض ہے کہ قرآن پڑھے تے رب نے اپنے حق دے نال ماپیاں دا حق رکھے آئے کہ حدیث پڑھی ہے تے آمینہ دے لال نے رب دی رضا دے نال ماپیاں دی رضا نو شامل فرمایا اور سمجھو عظمت
شان آقا فرما دے نے اللہ پاک نے جنت نو ماں دے قدمہ تھلے رکھے آئے ہیں کہ جڑی جنت ماں دے قدمہ تھلے وے اس جنت دا مین دروازہ اللہ نے تیرے باپ نو بنایا ہے نہیں سمجھے میں تیسری حدیث پڑھنا چاہنا جامع ترمذی دی روایت ہے میرے پیغمبر فرما دے نے رب تین قسم دے بندیاں دیاں دعاواں کدے رد نہیں جے کر دے تین قسم دے بندیاں دے منہ وچوں نکلیاں بولیاں رب کدے رد نہیں ہو کر دے تین قسم دے بندیاں دے اٹھے ہوئے ہاتھ میاں رب کدے خالی نہیں ہو موڑ دے وہ کیڑے کیڑے نے پہلے نمبر دے آقا فرما دے نے مظلوم بندیاں دیاں رب کدے نہیں جے موڑ دا دوجے نمبر دے آقا فرما دے نے رب کدے مسافران دیاں کدے نہیں جے موڑ دا تیسرے نمبر دے فرمایا اللہ اولاد دے حق اندر کیتی گئی باپ دی دعا نو بھی رد نہیں جے کر دے عظمت سمجھو مقام سمجھو جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام ایک بندہ آیا دا سونیا میں اپنے ماں باپ نو حسن سلوک کرنا چاہنا دسو کس ترتیب نال کس انداز نال گل کریے آقا فرماندے نے سب تو پہلا تیری ماں دا حق ہے آندہ سونیا پھر کدے فرمایا پھر تیری ماں دا ہے آندہ پھر کدے فرمایا پھر تیری ماں دا چوتھے نمبر دے آقا فرماندے نے ہون تیرے باپ دا حق ہے جتے ماں دی تابع اور کمڑے اور دنیا ایویں کمڑی جے سب میری ماں کی دعا ہے کیا باپ تیرے واسطے بد دعا کردہ ہے کوئی دنیا اندر باپ جڑا اپنی اولاد واسطے بد دعا کردہ ہے تو موٹر سائیکل لمے ہیڈ لائٹ دن بڑے شوق نہ لکھوانا یہ میری ماں کی دعا ہے میاں میں ماں دا منکر نہیں میں ماں دی عصمت دا منکر نہیں وے کمڑے آج یہ ماں دی چھاتی دا دودھ پی کے جوان ہوئے ہیں تے اوتے تیریاں رگاں در تیرے باپ دا خون پسینہ بھی گردش کر رہے ہیں کہ تیری ماں نے تیرے ٹھنڈے پانیاں نال کپڑے دھوتے نے تے تیرے باپ نے سردیاں دے اندر مزوریاں بھی تے کیتیاں نے نا کہ تیری ماں نے تیرے واسطے راتاں جاگیاں نے کہ تیرے باپ نے میں تواڈا ویر اللہ دی توفیق نال پورا پنجاب پھرنا میں تے اگلے دن مسجد البدر اندر بھی آکھے ہے میں کیا تواڈے جو ایک نوجوان ایک ہفتہ میرے نال آ جائے جڑا ماں باپ دی عظمت سمجھنا چاہتا ہے وہ دا کھانا میرے ذمے وہ دا کرایا میرے ذمے ایک ہفتہ میں پورا پنجاب اس بندے نو وکھاواں گا تے کئی ایسے بزرگ دکھاواں گا جڑے ادھی ادھی رات نو گڈیاں تے گن مہنیاں کر دینی جڑے ادھی ادھی رات نو پمپاں تے کھڑو کے گن مہنیاں کر دینی جس مندر طاقت نہیں ہنے 10 بجے جا کے اب دنس چوک اندر دیپال پور چوک اکھاڑے گول چوک اندر ویکھ لیا جے میں رات آنا تے کئی باری ویکھے آئے ایک کڑائی اندر آگ باڑ کے ہلکی جی چادر دی بکڑ مار کے بزرگ بیٹھا ہے وہ بابا کمیں بیٹھا ہے تیریاں عمران تے کر آرام کرن دیا نے تے اگو ہس کے آندہ مولانا گل تواڈی ٹھیک ہے پر کی کریے کر بچیاں جوان نے انہاں دا فرض ادا کرنا ہے کدی سوچیا کر جدوں کہنا میری ماں دی دعا ہے کہ تیرے باپ دے دل تے کی بیتی ہوئے گی آج سامنے بیٹھا میرا ایک ویر زندہ مثال جے ہے یعنی ماں تے کوئی نہیں مگر بیکھ لو باپ اپنے پتر نو چوڑیاں اندر لے کے بیٹھا ہے ماں ادھر باپ اپنے بیٹے نو چوڑیاں اندر لے کے بیٹھو کمڑے نہ ہی جاکھیا کر باپ دا دل دکھ دائی لوکاں دیاں مزوریاں میں کرنا وا لوکاں دیاں گاڑاں باپ سن دائے تے ناما ماں دا لانا میں ماں دی عظمت دا منکر نہیں میں باپ دی عظمت بیان کر کے ماں دی شان کٹانا نہیں ہو چاہتا جتے رب نے ماں نو رکھے ہے نال رب نے بابے دا بھی ذکر کیتا ہے کدی سوچے کر سب تو پہلے جڑا اللہ نے کائنات اندر انسان بنایا ہے وہ میرا تیرا باپ بنایا ہے رب نے ماں باپ اندر بنائی ہے تجھے پاسے آمینہ دے لال نے تین حق ماں دے بیان کیتے نے چوتھا حق آمینہ دے لال نے باپ دا بیان
کیتا ہے جتھے ماں دی خدمت دا موقع ہے اتھے ماں دے جان قربان کر دے جتھے باپ دی تابعداری دا موقع ہے اتھے باپ دے جان قربان کر دے قرآن سنو اللہ فرماتے نے کہ تے رب نے کٹھیاں ذکر کیتا ہے ادھر بیکھے آجے گل اگے چلائیے اللہ فرماتے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ ثَلَاثُونَ شَهْرًا اللہ فرماتے نے میرا بندہ اپنی ماں نال نیکی کرے کر اپنی ماں دے سامنے اچھا بولن تو پہلے کدے اینا سوچے کر تیری ماں نے 9 مہینے کنا وقتہ نال اپنے پیٹ اندر سنبھالے آئے یہ آرام کیتا تے تیری خاطر یہ لمبے سفر چھٹے نے تے جوانہ تیری ماں نے تیری خاطر میری ماں نے میری خاطر کہ او دے پیٹ اندر میں تے تو موجودہ 9 مہینے تے ایک پاسے 9 مہینے اندیاں محنتاں نے تے دوسرے پاسے سونے حملتہ امہ ووضعتہ کرہا جدو پیدائش دے وقت آج کل نیٹ دا جدید دور ہے کدے گھر بیٹھے ریسرچ کر کے بچے دی پیدائش دے غور کرے آجے ڈاکٹر کے میں اپریشن کر کے انج پیڑ چیر پاڑ کے بچہ بچوں کٹ دینے اوہ کمڑے کیوں دیا گلہ کرنا یہ ماں دے دودھ نال پڑے تے باپ دے خون پسینے دی کمائی بھی ہو دے اندر شامل ہے تیری ماں نے تیر کدے سوچے یا کر جدو لڑائیاں کرنے جدو کہنے چوب کر جاؤ اللہ جانے تسی کتن مرنے اولا ماں مر گئی اولا باپ مر گیا اللہ جانے تسی شرم نہ آئی کمڑے جدو تو سننا بیا منجی تو تھلے ٹیک دا سے تیری ماں کہیں سی ہائے ماں مر جائے میرے لالوں کی ہو گیا وہ کمڑے آپ تینو زندیاں رکھ کے وہاں اپنے آپ نو مارے ہیں آج جدو انہاں دیاں خدمتاں دا وقت آیا تے آدھا تسی کدھر مرنا ہے فلانے دا بابا مر گیا ہے اللہ جانے ساڑھے باپ دا نمبر اے ایک گل میری یاد رکھے آجے ہیں میری جماعت دے علماء موجود نے میں پوری ذمہ داری نال ایک گل کر کے جا رہے آجے ہیں ایک گل یاد رکھیو پچھو نہ بندیاں نو جنہ بندیاں دے ماپے دنیا تے کوئی نہیں آج زبانہ ترس گئی نے ابو جی کہنو مگر باپ نظر نہیں ہو آندہ آج کان ترس گئے نے کو بیت قلفی نال پتر کہہ کے آوازہ مارے مگر آج کو بیت قلفی نال آوازہ مارن والا نظر نہیں ہو آندہ اس واسطے توجہ کی دیئے غور کی دیئے دونہ دی عزت دونہ دا حق برو برابر میں حدیث بڑھنی جانا کتے کال رہ نہ جائے ایک مندہ آئے آندھے سوڑے میں اپنی مانو کھندیاں تے چوک کے لے کے آیا ایتو نیڑے ہو نہیں ہو لے آندھا بڑا لمبا سفر کر کے آیا کہ میں سارے دا سارا حج اپنی مانو کھندیاں تے کروایا ہے کہ بلا مسئلہ پوچھنا جانا کیا میری ماں دا حق ادا ہو گیا ہوئے گا کہ میرے پیغمبر فرماندے نے کیوں دیا گلنا کرنا اور تیری ماں نے تینو جنم دین لگیا وَحَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ ثَلَاثُونَ شَهْرًا وہ تیری ماں نے تینو جنم دین لگیا جڑیاں تکلیفاں دا سامنا کیتا اجے تینو انہاں دا بھی مول نہیں ہو پایا پھر 2 سال اپنی چھاتی نہ لٹا کے حولین کاملین 2 سال اپنی چھاتی نے لٹا کے بڑیا محبتہ نال دودھ پلائے خدمتاں کی دیاں نے اپنے منہ جو کٹ کٹ کے اپنی اولاداں دے منہ اندر برکیاں پان والے ہو اپنی روٹیاں روک کے اپنے بچیاں نو کھلان والے ہو کوئی جرم نہیں کرو اپنی اولاداں نال پیار گناہ نہیں دے اپنی اولاد تو صدقے جاؤ باری جاؤ جرم نہیں دے مگر میں نو پیدا کرنے والے ذوالجلال دی عزت دی قسم ہے جتے ایتھے جان لٹان دے ہو اتنے جدید دور اندر جدو آج پی کے بھی موجود نے
آج رموڈ کنٹرول پنگوڑی بھی موجود نے وچ بچے نو لٹا دیو تے انج بٹن دب دیو آپے چلیاں بج دیاں نے اے کملیا تو اپنی اولاد تے اینا انتظام کرنا کبھی سوچے اگر جدو منجی نال پینگا بن کے جدو منجی نال چلی بن کے تیری ماں تینو لٹا کے تے ساری رات تینو انج اپنے ہاتھ نال ہلارے دے کے آندی سی سو جا میرا کملا پتر اللہ جانے میرے پتر نے سیانا کدن ہونا ہے او دنیا محبتاں تے آج دا پیار میاں گل چنگی نہیں ہے لڑائیاں چنگیاں گلاں نہیں ہے جھگڑے گلاں چنگیاں نہیں ہو ادھر کی ایک پاسے بھاوے اتنی محبتاں اتنا دا پیار ہے آکھیا تو حق نہیں ہو ادا کر سکدا جنت والی ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں دا دین نہیں دے سکتا کوئی ماواں دا جنت والی ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں دا دین نہیں دے سکتا کوئی ماواں دا دین نہیں دے سکتا کوئی ماواں دا ماں پیاری دے نین ادوں تک سونے نہیں ماں پیاری دے نین ادوں تک سونے نہیں جب تک اے پتر گھرانوں آؤندے نہیں سلسلہ جاری رہندہ نیک دعاواں دا دین نہیں دے سکتا کوئی ماواں دا جنت والی ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں دا دین نہیں دے سکتا کوئی ماواں دا قرآن کہہ رہا ہے یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین ایک پاسے ماں دی محبت ہے تے نال دوسرے پاسے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم گل سنو میاں میں گل مکان لگے آجے لمیاں گلاں پھر کسے موقع دے جدہ دے پیر مسجد نبی اندر تشریف فرما ایک بندہ منڈا نوجوان قبرو چلدا آیا تے آن کے اندر سونیا میں ایک گل کرنی چاہنا آقا فرماندے نے 10 جوانا کیڑیاں گلاں نے تے جدہ دے پیر نو جوان آدھے سونیا میں دن بھی محنتاں کرنا میں رات بھی مزوریاں کرنا دن رات تھک ٹوٹے میں چند پیسے کما کے لے آکے گھر رکھنا تے جدوں مینوں لوڑ پیندی ہے میرے دیکھن تے پہلے ہی میرا باپ میری کمائی استعمال کر لیندا ہے میرا باپ میرے پیسے چک کے سارے برت لیندا ہے میں شکایت لگان آیا ہوں آقا فرماندے نے جاؤ اے باپ نو بلا کے لے کے آؤ ادھروں بندہ باپ نو لین گیا ہے بابا آتے جو اللہ کے رسول یاد کر رہی اللہ بے اخبار انج اپنے مکان کر وچوں نکلے ہے تے گلیوں گلی آ رہے ہیں تے اپنے آپ نال ہی گلاں کردا ہے آدھے پترا یہ بھی نوبتاں آنی ہے سن جدوں ساڈیاں کمائیاں سی تیرے تے قربان کرنے سا اج کیسا وقت آیا ہے اسی اپنے جمعیاں دیاں کمائیاں نہیں کھا سکدے اپنے آپ نال گلاں کردہ جا رہے ہیں تے میرے مصطفیٰ دی عدالت اندر ہجے نہیں آیا تے آسمان تو جبریل آگے آئے آدھے سونیا جڑا بزرگ آ رہے آئے اپنے آپ نال پہنج دیا لڑائیاں کردہ آ رہے ہیں تے جگہ دے پیر نو پہلے ہی خبرہ مل گئی آنے تے یا بزرگ آئے تے آن کے عدالت مصطفیٰ اندر بیٹھے تے جگہ دے پیر فرماتے نے بابا دس کی گالے آدھا محبوب جی جدو ایک چھوٹا سی
ادو اسیے دے تو جان قربان کرنے چاہتا آج اے دیا دولتا تے اسی سمال کر لیا نے تے تو آنی عدالت اندر شکایتہ لون دے آگے ہے کبھی اپنے پچھلے حالات تے نظر مارے اسیے دے واسطے تے کل بھی سچی ہے دس پہ کمڑیا تیرے باپ نے تیرے واسطے کی نہیں کیتا تیرے باپ نے تیرے واسطے کیڑیاں قربانیاں نہیں دیتیاں کیڑے منہ نال کہنا بابا لوکاں تے مر گئے اللہ جانے تو کدھر مرنا مینوں اللہ دی قسم ہے ایک وقت آنا ہی جنہاں تے زندہ نے رب زندگیاں دراز کرے مگر ایک وقت آنا سوائے مٹی دیاں ڈھیریاں تو کچھ بھی نظر نہیں آنا تو روئے گا مٹی دیاں ڈھیریاں دیکھ کے لیکن انہاں نے تیرے کول واپس نہیں آنا اج زندہ نے خدمت کر اج زندہ نے دھیان کر پیار کر جگہ دے پیر نو غصے آئے آقا فرماتے نے جوانا گل سن لے اج تو بعد اجازتاں دی گل کرنے تے میں محمد دا فرمان نوٹ کر لے میں تیرا مال بھی تمی تے تیرا مال بھی سب دا سب کچھ تیرے باپ واسطے تیرا بابا جدوں چاہے استعمال کر سکتا ہے تیرا بابا جدوں چاہے اس اجازتاں دی گل لوڑ ہے میں ایک سوال کرنا دیکھو نوجوانوں ادھر تیار کرے آج اللہ دا واسطہ جے تواڈے کول سوال ہے انج ہاتھ کھڑا کرو تے کھڑا کر کے دسے مینوں کوئی جوان جدھر تیرے باپ نے تیری جیب وچوں خرچہ مکن دیتا ہوئے اپنے واسطے پیسے ہون نہ ہون تیرے واسطے پاویں منگ کے لے ادھارے لے آنے پین تینوں لے کے دے دے کہ نہیں دے دے کہ اج انہاں دا وقت آیا ہے قرآن کہندا ہے یارا بیلیاں نو رشتہ داراں نو سب نو کھلاؤ سارے نو پلاؤ مگر فرمایا یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین والیتامی والمساکین میں نے یہ ترتیب لگائی رب دا قرآن ہے پہلے باپیاں تے خرچ کرنا ہے پھر رشتہ داراں تے خرچ کرنا ہے پھر یتیماں نو کھلانا ہے پھر مسکیناں نو کھلانا ہے پھر آنٹیاں گوانیاں محلے داراں نو کھلانا ہے راہ جاندیاں مسافراں نو کھلانا ہے سب کو لاغر خرچ کر کے کھلانا ہے تے اپنے مامیاں دیاں اور اپنے لوکاں واسطے ڈسپینسریاں کھلیاں نے تے باپ ایک ایک گوڑی نو ترسدا ہے میاں میں مفتی تے نہیں ہاں میں کوئی علامات تے نہیں مگر میں قرآن حدیث دی روشنی اندر علماء دی موجودگی اندر ایک گل تے کرن دا حق رکھنا وا بار لکھاں خرچ کر دے کہ تیری کمائی دا تیرے ماپیاں نو فائدہ نہ ہویا بار لکھاں خرچ کیتے دا اللہ دی قسم کوڑی بھی مول نہیں ہو گیا سبحان اللہ سچی ہے کوڑی بھی مول نہیں ہو پینا تینوں کنے مسئلہ دسے ہے لیل پور جا کے پانی دا فلٹر لا تینوں کنے مولوی نے مسئلہ دسے ہے کملے ہو گئے ہو یار ادھر عظمت ویکھو رب اپنے تو بعد نماز نہیں لے آیا زکات نہیں لے آیا رب اپنے تو بعد ماں باپ لے آیا کی مطلب ہے پہلا حق رب دا ہے دوجا حق عبد دا مصطفیٰ دی حدیث پڑھو ماں دی عظمت نال باپ دا مقام ہے میاں تینوں اجے سمجھ نہیں آئی تے پوچھ کے وے کتنے نے آفت صاحب دے والد محترم میرے بہت بڑے محسن سن جڑے مینوں کاڑے لے کے آئے اللہ نے دی قبر منور فرمائے پوچھو بھائی لیا کئی باری اوتھے دکان تے بیٹھیا ذکر ہویا بھائی لیا جی میرے ابو جی مرحوم رحمت اللہ علیہ میرے ابا جی بھائی اسلم دے والد کدھر اوے اس مسجد دے استاد اس علاقے دے امام خطیب حضرت الاستاد قاری شمعون بلوچ صاحب حفیظہ او کدھر گئیاں ساریاں ہستیاں میاں رحمت اللہ علیہ کدھر گئے بڑے بڑے سب چلے گئے انہاں واپس نہیں ہونا اسی انہاں کول بندہ کل کہندا ہے جی ہن ہویا پچھتانے کا کیا فائدہ جب چڑیاں چگ گئی کہ تینوں نہیں پتہ انہاں بگیاں داڑیاں دا تے رب بھی یہی کردا ہے تے تو انا اپا ٹھہر جا کنے ایسے جو غصہ نہیں کرنا مسیتے بیٹھے ہو ادھر میرے وال ویکھو
شکر کریا کر کہ تینوں بریا کماں تو ڈکن والا ہے باپ نال ہی بندے دا نام زندہ ہوندا جے اور میاں جنہ باپ نال محبتاں کیتیاں نے رب نے ایک وقت تو بعد مصر دا وزیر اعظم بنایا ہے جنہ باپ نو ستایا رب نے بوریاں ہاتھ چ بڑا کے تے منگتا بنا کے دروازے تے کھلاریا تو قرآن نہیں پڑھیا تو قرآن نہیں پڑھیا ساری اکادیاں مثالاں نے ہائے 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 سنو دو تین گلاں میں بات مکاواں حدیث میرے پیغمبر دا فرمان ہے یہ تے عظمت ہے نا یہ تے شان مان دی عظمت باپ دا مقام آؤندی اچیتے جد وفاواں باپ دیاں دیکھ کے اتھرو نکلن راواں باپ دیاں آؤندی اچیتے جد وفاواں باپ دیاں دیکھ کے اتھرو نکلن راواں باپ دیاں باپ کدے بھی ہمت ٹوٹن دیندا نہیں باپ کدے بھی ہمت ٹوٹن دیندا نہیں رہندا سارے اتے کدے بھی ڈگن دیندا نہیں رہندا سارے اتے کدے بھی ڈگن دیندا نہیں کانڈ نہیں لگن دیندیا کانڈ نہیں لگن میاں جنہ دے زندہ میں خوش قسمت ہونا واسطے جملہ جے کانڈ نہیں لگن دیندیا باواں باپ دیاں دیکھ کے اتھرو نکلن راواں باپ دیاں آؤندیاں چیتے جد وفاواں باپ دیاں دیکھ کے اتھرو نکلن راواں باپ دیاں غصے دے وچ بھی باپ محبتاں انہاں واسطے جڑے آندے نے مولوی جی مسئلہ دسو اپا لڑدا ہے اے گل انہاں واسطے بھی روئے ہمیں گل نہیں اے قرآن حدیث کا ترجمہ دے غصے وچ بھی باپ محبتاں کردا اے دھپاں پاڑے سردیاں بارشاں سب کچھ جردا اے غصے وچ بھی باپ محبتاں نکا جیا بچہ ہے ایتے ہونے مارو کسے بچے نو شرارتاں دو باپ نے دو لا دی تھیاں کیوں جی بچہ لگ پیا رون تے 2 منٹاں بعد باپ دے کلیجے نو روک پیا نالے 20 روپے دتے نالے سینے نہ لا کے آکھیا پترا تینوں کنی باری آکھیا شرارتاں نہ کریا غصے وچ بھی باپ محبتاں کردا اے پاڑے سردیاں بارش سب کچھ جردا اے سنگنے رکھ دے وانگن وفاواں باپ دیاں سنگنے رکھ دے وانگ وفاواں باپ دیاں دیکھ کے اتھرو نکلن راواں باپ دیاں آؤندیاں چیتے جد وفاواں باپ دیاں دیکھ کے اتھرو نکلن راواں باپ دیاں قرآن کہندا یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین میاں گل قرآن دی سنو فللوالدین میرا دل کر گیا میں تیرے سینے دے اپنے ہتھاں نال لکھ دیاں فللوالدین میرا دل کر گیا پرچی تے لکھ کے چٹ تیری جیب اندر پا دیاں وبالوالدین احسانا میرا دل کر گیا مسجد دے محراب اندر لکھ دیاں ومسینا الانسان بوالدین احسانا میرا دل کر گیا نبی عیسیٰ دے بول تیرے متھے تے لکھ دیاں وبرم والدتی ولم یجعلنی جبارا
شکیا دیا قرآن دیا بولیاں تے حدیث تے گل ختم ہے عظمت شانہ رب نے بڑھائیاں نے اس جوڑے دیا اور اگر خدمت کرو گے خدمت دا صلہ کی ملے گا صلہ کی ملے گا ایک پنجابی دی مثال اینا بزرگاں دی بابے آندے نے کار سیوا تے کھا میوا کیوں دی کار سیوا تے کھا میوا جنہیں ماپیاں نو ستایا دو جمعے پہلے میں مسجد البدر دے ممبر دے یہ ہوئی عنوان بیان کیتا آئی لیاقت دی کال آئی آنے نے آفسا وہی سنایا جے جنہیں ماپیاں نو ستایا انہیں کدے سکھ نہیں ہو پایا جنہیں ماپیاں نہ پیار پایا انہیں کدے دکھ نہیں ہو پایا میاں ایتے فیصلے نے رب العالمین نے خدمتہ کرے اگر ایک بندہ آیا تے عام بندہ نہیں سیاپی رسول ہے حدیث شامِ ترمذی اندر آدھا محبوب سونیا جہاد دی بڑی عظمت ہے جہاد دا بڑا مقام ہے اگر اجازت ہوئے میں جہاد کرنا جانا دیو اجازت کا فرمان دینے ماں زندہ ہی آدھا سونیا زندہ ہے فرمایا جا جا کے خدمتاں کر لے رب گھر بیٹھے ہیں جہاد دا اجر تے ثواب ادا کر دے گا نہیں سمجھے خدمتاں دا فائدہ ہو حدیث بڑا تیرا ایمان تازہ ہوئے آقا فرماندے نے ایک بندہ آیا ہے بندہ بڑا کمال ہے آدھا سونے بار غلطی کر آیا گناہ کر آیا کوئی حد لا دیو کوئی میرے مسئلے کا حل کر دیو آقا فرماندے نے ماں زندہ ہی کوئی ساتھ سمجھے ایک گل میں اور داسیا آپ جی گل سننے والی جے ایک گل اور کر دئیے آندے نے مولوی جی کی کریے کام نہیں چلنا کی کریے ہاتھ بڑا تانگے اوٹھے نوید اوٹھے گنڈا اونے کوڑا پھوکا کبڑیا کائنات دیا پھوکا اندر کوئی اثر نہیں جے ہو دے ماں دیا تے باپ دیا دعا ماں اندر اثر جے اور جڑے ہاتھ پھوکا سامنے جو بان دیو اینا ہتھانال اپنے باپیاں دے رات نو قدم کوٹ کے سو جایا کر میں باپ اللہ دے کار اندر بیٹھا جے رات نو باپیاں دے قدم کوٹ کے سون والے ہاتھ سویرے مٹی نو بھی لگن گے تے اللہ مٹیاں بھی سونا بنا دے سبحان اللہ گل نہیں جے کیتی حدیث بھی جو کیتی ہے آدھن حدیث سٹیجے کولوں گل کرن دے آدھی نہیں ہے سنن نبی داؤد دی صحیح روایت پڑھن لگے آجے آقا فرماندے نے جس بندے دا دل کر دے رب میری عمر لمبی کر دے جس بندے دا دل کر دے رب میرے رزق اندر برکتہ دے دے وہ بندہ اپنے ماپیاں دی خدمت کرے ماپیاں نہ حسن سلوک کرے اللہ رزق اندر بھی برکت دے گا اللہ عمر اندر بھی برکت انہا نالا بڑے پیر بھی کوئی ہے ہی ایویں کبڑا ہویا پھرنا انہا نالا بڑے مرشد کوئی نہیں ہے انہا نالا بڑے میاں کوئی نہیں جے کوئی نہیں ہے لوکاں ساوا جنہ کوڑوں بھی دعا کروائے گا کہ مقصد لالچ ہوئے گا ایک واحد جوڑا ہے جنہیں تیرے واسطے جدوں بھی ہاتھ چکنے نے بغیر لالچ دے چکنے نے بغیر تمہیں دے چکنے نے انہا کوڑوں دعا کروایا انہا دیا خدمتاں کر کے انہا کوڑوں دعا ماں لیا کر انہا دیا رب رد نہیں ہو کرنا میں حدیث سناوت گل کنارے لائیے آدھا محبوب سونے گل سنواری آدھا غلطیاں ہو گئیاں نے گناہ ہو گئے نے آقا فرماتے نے ماں زندہ ہائے میرے اللہ ماں زندہ ہی آدھا سونے کوئی نہیں ایتھے خلانے کھس گئے ہیں فرمایا ماسی زندہ ہی سنو نوجوانوں ماسی زندہ آدھا سونے خالہ ہے وے ماسی ہے وے فرمایا روڑا ہی کوئی نہیں کار جا کے وہ دی خدمت کرتا بیاداری کر اگر ماں نہیں تے ماسی دی خدمت دے بدلے اللہ تیرا گناہ معاف کر دے گا میاں کل حدیثی سنا رہا جے کہ ماں دی بہن دی خدمت کریے کہ رب گناہ معاف کر دے کہ جے ڈریکٹ ماں دی خدمت کرانگے تو رب کنی نوجوانوں سمجھ جاؤ اللہ دا واسطہ دے سمجھو انہاں دی عظمت سمجھو انہاں دا مقام ایدر ویکو ایک بندہ مسلمان ہویا آخری دو گلوں تے میرا سلام وقت بھی پورا تے گل بھی مکمل ایک
بندہ مسلمان ہویا تے ہے ادھر دور کسی علاقے لا تے رکا لکھے ہے چٹھیاں لکھیاں نے ایک واری دو واری تین واری ہے آدھا سونے میں کلمہ تے پڑھ لیا ہے مسلمان تے بن گیا لیکن محبوب سونے میرا دل کر دے میں تواڈی زیارت کر کے صحابیت دا شرف حاصل کر لواں میں تواڈے چہرہ انور تے قدراں پا کے صحابی بننا چاہنا وا لیکن سونے جدوں سمانے سفر بن کے تواڈے وال نکلنا وا تے رستے اندر ماں دا پیار آ جاندا ہے رستے اندر میری ماں دیاں محبتاں رکاوٹ بن جاندیاں نے میں بڑا مجبور ہاں میں کدھر جاواں ایک باری دو باری کئی باری میرے پیغمبر نے جواباً رکا لکھوایا خط لکھوایا آقا فرماتے نے اویس یار کوئی روڑا نہیں تو اپنی مانیاں خدمتاں کر میری تیری ملاقات قیامت والے دن جنت دے مین دروازے تے ہو جائے اللہ اکبر ویس کوئی روڑا نہیں کلمات پڑھ لے آئینا میری تیری ملاقات قیامت والے دن جنت دے مین گیٹ تے ہو جائے گی تے عمر نے سمانے سفر بنے آئے آتا فرماندے نے کدھر دیا تیاریاں سونے بیت اللہ دے طواف نو جا رہے ہیں فرمایا عمر ایک بندہ آئے گا وہ دے جسم دے پرویری دے نشان ہونگے وہ دا نام اویس ہوئے گا تے کرن قبیلے دا دا تعلق ہوئے گا عمر جنہ بجاوے تے وہ دے کولو دعا کروائیں سونے او دے اندر کیڑی ایسی خوبی ہے جنہیں واسطے تسی دعا ماتا کہہ رہے ہو آقا فرمانے نے عمر وہ اپنی ماں دا بڑا تابعدار ہے جڑا ماں دا خدمت گزار ہوندا ہے اودی زبان وچوں نکلے الفاظ رب کدے بھی سایہ نہیں اتردا عمر دے کولو میں آپ بخاری دی حدیث دے بخاری دی روایت تین بندے ہنیریاں تو بارشاں تو چلے غار اندر بڑھ گئے بار پتھرہ نے غار بند کر لئی ہنیرا آدھے نے چند دن چند گھنٹے ایچے رہ گئے تے جان مک جائے گی نہ ہوا نہ پانی نہ خوراک کسی کدھر پاس گیا تے ایک بول کے آدھا ایک کوئی حال ہے اگر ایس مشکل ویلے کوئی کام آ سکتا تے عرش والا رب کام آ سکتا مشکل کشا ہے میں بندیاں نے روڑے پائے نے اوکروں ٹل دیاں نے اوہ کمڑے ہو گئے رب تو علاوہ مشکل کشا بھی کوئی نہیں تے رب تو علاوہ حاجت روا بھی کوئی نہیں آندے نے ہون کی کریے ہونا کیا کلا کلا بندہ ہاتھ چوک لے تے جیڑی ایک ایک نیکی خالص اپنے رب واسطے کی دیئے اونا رب نو واسطہ دے کے گل کرے دعا بندیاں نے گل کی تے تیجا بولے آندہ اللہ تو انو پتا ہے میں بکریاں دا چھڑ ہویا کردہ صاحب تے بکریاں چار کے کار آنا تے دودھ جو کے پہلے ماپیاں نو پہلانا پھر بیوی بچیاں نو پہلانا ایک دن بکریاں لے کے دور نکلیا واپس آیا ہنیرا چھا گیا سی بیوی بھوکنال بلک رہی ہے بچے بلک رہے میں دودھ چویا برتن پیالے اندر پایا معمول دے مطابق ماپیاں دے سرانے آیا تے ماپیاں نو سدیاں پایا ہن جے اٹھا کے دودھ پہلانا تے نیندراں خراب نے تے جے پہلے بچیاں نو پہلانا تے کتے بے ادبیاں گستاخیاں نہ ہو جن پہلا حق جو ماپیاں دا ہے بچیاں نہ محبت جرم نہیں بچیاں نہ پیار گناہ نہیں جے پر پہلا حق ماپیاں دا
دا جے دوجا حق تواڈے بیوی بچیاں دا جے رج کے پیار کرو اور ماپیاں نو نظر انداز نہ کرو انہاں نو صفے اول تے رکھو اللہ دی قسم زندگیاں بدل آندا میرے مولا اگر نیکی تینوں پسند ہے ماپیاں دی خدمت ادب والی ایتھوں نکلن دے رستے بنا دے ہجے اینیاں گلاں کرن دی ڈیرے آقا فرماندے نے پتھر ہٹیا تے رب نے مشکلاں تے پریشانیاں جو نکلن دے رستے بنا دیتے نے خدمت دا صلہ جے ہجے بھی نہیں کرنی تے کدوں کرنی جے نبی پاک آسمان تے گئے نے تے ایک بندے دیا قدمہ دیا آواز ایک بندے دے قرآن پڑھن دیا آوازاں جنت اندر آ رہی آنے آقا فرماندے نے اے جبریل اگل سنوا کیڑا ایڈا خوش قسمت بندہ ہے جیڑا قرآن جنت جبے پڑھ گئے آقا فرماندے نے کون ہے وہ بندہ جبریل آندے نے سونے اے جنت اندر نہیں پڑھ گا یہ تے مدینے دیا گلیاں میں جبے پڑھ گئے یہ تے تواڈا یار ہے تے پیچھا تواڈے مکے دیا گلیاں تواڈی زمین تے پیا پڑھ گئے محبوب سونے یہ تے تواڈا یار ہے تے پیچھا تھلے زمین تے قرآن پیا پڑھ گئے تے یہ تے قرآن پڑھن دیا آوازاں رب دی جنت اندر آ رہی نے کون ہے اے حارثہ بن نعمان ہے فرمایا حارثہ کیڑیاں نیکیاں کرنا قرآن پڑھنا زمین تے میں آوازاں جنت اندر جاندیاں نے آندا سونیا کچھ لمبیاں گلاں یاد نہیں بس ماں دا تابعدارا بس ماں دا خدمت گزارا رب نے پاک لا دیتے نے میاں ایک پاسے ماں ہے دوسرے پاسے باپ ہے پڑھو قرآن پاک پڑھیے اور تفسیر ابن کثیر پڑھیے کہ لمبا واقعہ لے میں سارا نہیں سناواں گا بنی اسرائیل دے دور اندر ایک بندہ قتل ہویا پھر او دے قتل دی تحقیق کرنے واسطے بڑے بڑے معاملے کرنے میں ایک تے ٹک لگ گیا کہ ایک گاں ذبح کرو گائیں ذبح کر کے او دے گوشت دا ٹکڑا لے کے مردے نو لاؤ مردہ اٹھ کے بول پیدا تے دس دے گا مینوں کنے قتل کیتا ہے بنی اسرائیلی آندے نے موسیٰ جی کام کھمیں دی ہوئے انہیں آکھیا جویں دی فرمایا کچھ وضاحت ہو جائے آکھیا جی انہیں جوان ہوئے نہ بڑھی ہوئے درمیانی دی ہوئے سوئی نہ ہوئے زردوں دا رنگ ہوئے آؤ دے اندر خوبیاں ہونے ساری گلاں سن کے جو ہن پھس گئے آندے کینے آندے نے انجدی کتھوں لبے گی انجدی کتھوں لبے گی لبدیاں پتہ لگیا فلا علاقے اندر ایک جوان ہے تے ایک گاں دے کول کھڑی ہے تے لینی بھی ضرور ہے تے ایک جوان کون ہے جدا باپ ہے تے زندگی اندر جوان اپنے باپ دا بڑا ہی تابعدار اگے ماں دی گل سنی جے ابو دا ذکر سنو اس زندگی اندر بڑا ہی باپ دا تابعدار سی یہ جوان آیا ایک دن اپنے باپ دا ستا آرام کر رہا جوان کول بیٹھا باہر کسی نے دروازہ کھڑکایا کوئی بندہ آیا تے آن کے آندا جوانا اب میرے کول ایک بڑا قیمتی ہیرا ہے میں بیچنا چاہنا لاکھ روپے دا ہو سکیا کوئی نہیں میں 1,10,000 دا لے لاں پر ابو جی ستے ہوئے نے پیسے انہاں کھولنے ہو سکیا ابو نے اٹھا لے انہیں کیا کمڑا ہو گیا یہ ہو جائے لکھاں ہیرے میں باپ دی نیندر تو قربان کر دیا ریٹ بدائی جا رہی ہے ادھر بندہ ریٹ کٹائی جا رہی ہے بل آ کر انہیں آکھیا تو ہے ہی بد قسمت ہے تو ہیرا نہیں لے سکتا چلا خدا کیا کوئی نہیں ایک وقت آیا اس جوان دا باپ فوت ہو گیا حالات بدل گئے اور میاں کی تو ماں پہ مر دے نے ایک باری بندے دے حالات ٹیٹ ہو ہی جاندے نے پر جے زندگی اندر خدمتاں کیتیاں ہون تے انہاں دعاواں دا قیامت دیاں دیواراں تک اثر رہندا جے جوانو ادا باپ مریا بچے دے حالات ٹیٹ ہو گئے کچھ وقت گزریا بنی اسرائیل یہ آئے انہاں بھی کیا ایک آئے اس جوان دے دروازے تے کھڑی انہاں کیا جوانہ کائے دے ہو سکیا اللہ سے جو مرا میں نہیں دے ادھے نال میری سن ہو سکیا آئینے پیسے ہو سکیا میں ڈبل بھی دیو کبھی نہیں دینی انہاں کیا ساڑیاں مجبوریاں نبی موسیٰ نواندے نے موسیٰ
ہسدا یا پیڑے قابو آ گیا گاں بھی ضروری چاہیے اگر مر کے لبی ہے تے نوجوان دین واسطے تیار نہیں نبی موسیٰ نے اگر قتل دا پتہ کرنا دے اگر جناب قاتل دی خبر لینی دے تے کان دے آنی پائے گی سبا کرنی پائے گی ٹکڑا کٹ کے بندے دے جسم نہ لانا پائے گا جویں مرضی لے آؤ بن آخر فیصلہ ہویا ہونا کیا ایک پلڑے اندر کان رکھ دیو دوجے پلڑے اندر سونا رکھ دیو دوجے پلڑے اندر سونا رکھ کے تول دیو ہو سکیا ٹھیک ہے ایک پلڑے اندر کان رکھی ہے دوجے پلڑے اندر سونا رکھے ہے یا ایک روایت کے مطابق پیسے رکھے نے رکھ کے بدن کیتا ہے سونے کالے برابر سونا یا پیسے لے کے گائے دے دیتی ہے میاں ایک باپ دی عزت خدمت دی خاطر ایک ہیرا چھڑے آئے رب نے مول پایا ہے آن آڑے وقت اندر اللہ نے سونے اندر نال مالا مال کر چھڑے آئے اللہ نے سونے اندر دولتانیاں فراوانیاں کر دیتیاں نے خدمت جے سلا جے وَيَسْمَلُونَ كَمَا لَا يُنْفِقُونَ قُلْ مَا أَنْفَقْتُم مِّنْ خَيْرٍ فَلِلْوَالِدَيْنِ وَالْأَقْرَبِينَ وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ صلہ جے ملے گا دنیا اندر آخرت اندر رب تینوں دے گا دنیا آخرت اندر اللہ تینوں بدلے دے گا جے لوڑ تینوں مندے آئے سو خجن دی تو کریا کر خدمت والدین دی پورے جلسے دا پوری گفتگو دا خلاصہ کتے زندگی دے موڑ جس فقیر دیاں گلاں یاد رکھو گے جے لوڑ تینوں مندے آئے سو خجن دی تو کریا کر خدمت والدین دی کریا کر تو انہاں دے آرام دا خیال جنہ تینوں پالیا مشکشہ دے نال تینوں دیتا اے پیار نال کی دیئے سنبھال جاگ جنہ دسی تینوں رین بین دی تکلیفہ سے دی رہی ساری رات جاگ کے ولا میں نہیں دی رہی ماں تیری تیرے لئی تکلیفہ سے دی رہی ساری رات جاگ کے ولا میں نہیں دی رہی تینوں پاوے سکے آب کلے نہیں دی رہی گھڑیوں نو ملے نہ سکون لین دی لوڑ تینوں بندے آج سوخ چین دی تو کریا کر خدمت والدین دی تے گل بڑی پیاری جے کہ قرآن دی گل جے ابن اکھے نظرہ جھکایا کر تو اکھاں وچے اکھیاں نہ پایا کر تو ابن اکھے نظرہ جھکایا کر تو اکھاں وچے اکھیاں نہ پایا کر تو میاں جی جی کر کے بلایا کر تو عادت بنا لے دیرا عدم نال رین دی لوڑ تینوں بندے آج سوخ چین دی تو کریا کر خدمت والدین دی ماپے دی ناراض تے مشورہ دے ماپے دی ناراض تے منا لے دوستا آج جبھیاں پیار نال پالے دوستا کوئی ماپے نہیں نارا مشورہ دے مشورہ انہوں چنگا لگے کہ من لے آجے ماپے نہیں ناراض تے منا لے دوستا آج جبھیاں پیار نال پالے دوستا وچ جنتاں دے کوٹھیاں بنا لے دوستا بھائیوں دوستا ہمیشہ رہن دی لوڑ تینوں بندے آج سوخ چین دی تو کریا کر خدمت والدین دی سبحان اللہ عطا فرمائے انہاں دے ماپے زندہ رب زندگیاں درال فرمائے انہاں دے ماپے ٹر گئے اللہ جنت اندر اعلیٰ مقام عطا فرمائے اللہ محترم بھائی حافظ صاحب دے والد محترم مرزا صاحب دے والد محترم اللہ پاک ایلیاد صاحب دے اور جتنے عزیز میں سب دے نام نہیں جاندا جنہ دے پیارے دنیا تو چلے گئے اللہ اپنی رحمت نال اگلیاں منزلہ آسان فرمائے بھائی محمد اجاز صاحب انہاں دی والدہ محترمہ چند دن قبل فوت ہو گئی
دیا اللہ ماں جی دے درجات بلند فرمائے حافظ محمد آصف صاحب بھائی آصف برطو صاحب دے والد صاحب بیمار نے البقاس بھائی دی امی جان ابو جان بیمار اللہ پاک سب نو صحت عطا فرمائے جنہ ساتھیاں نے جلسے دا پروگرام محترم بھائی محمد بلائے صاحب مسجد دی انتہائی قریبی نمازی بڑی علماء محبت انہاں دا پیار بابا جی محمد نذیر انصاری صاحب بھائی لیاقت صاحب مسجد امام و خطیب اللہ تعالیٰ سب دوستانی محنت محبت قبول فرمائے قاری مشتاق بھائی ابراہیم محترم بھائی انس صاحب اللہ سب نے دل دونی رات چونی ترقی عطا فرمائے اللہ آج جنے میرے ویر آئے نے میرے مولا سارے انو اپنی رحمت نال دنیا بھی عطا فرما اللہ آخرت بھی عطا فرما آمین رہی وقت کافی ہو گیا ہے پھر کبھی ملاقات ہوئے گی انشاءاللہ اتھو ہی گل لگے شروع ہوئے گی عظمت سمجھو بعد اندر خدمت کرو پہلے عظمت سمجھو اس جوڑے دی ایدی کمی محسوس کرو کہ جے ٹر گئے تے اللہ جانے بعد کی ہوئے گا پھر انہاں دی خدمت کرو تو پھر انشاءاللہ لہراں بہراں نے تسی انہاں تے روپیے خرچ کرو رب لکھاں عطا کر چھڑے گا انشاءاللہ اللہ پاک مزید توفیق عطا فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین